منیر عبداللہ صاحب اسٹیج تے تشریف لائے ہوں. بھائی منیر عبداللہ صاحب اب آپ کے سامنے میں دعوت سخن دینے جا رہا ہوں اور صرف 2 آیات میں پڑھوں گا. جدوں تو جلسہ شروع ہوا رکے تحریراں گلاں پیغام میسج آ رہے ہیں. صرف 2 آیات کہ ایک بندے نے کیا اللہ واسطے سنا دے تے میں سنان لگا. ایڈوانس ایک باری کہو سارے سبحان اللہ. نہیں آواز نہیں آئی, ایک باری سارے کہو عزیزان من آ میرے مسلمان ویران ولا تطرد الذین یدعون ربهم. میرے اپیرا قرآن دی دوسری آیت وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ. اللہ دے قرآن دی تیسری آیت تَتَجَافَى جُنُوبُهُمْ عَنِ الْمَضَاجِعِ يَدْعُونَ رَبَّهُمْ. تشریف لاتے ہیں مبلغ اسلام, خطیب اسلام, شیر اسلام, کتاب و سنت کی کستوری, میری اور آپ کی مجبوری, میرے بڑے پیارے بھائی جان, قابل صد احترام حافظ القرآن, قاری القرآن, خطیب اسلام حضرت مولانا حافظ محمد یوسف مسروری صاحب. نعرہ تکبیر. حافظ محمد یوسف مسروری صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه. بسم اللہ الرحمن الرحیم. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون. سامعین محترم, ہمہ قسم دی حمد و ثنا, تمام قسم دیاں تعریفات, تمجیدات, تسبیحات, تحلیلات اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق, مالک, رازق, داتا, گنج بخش, رنج بخش, لاجپال, غریب نواز, غوث اعظم, کائنات دے ذرے ذرے دا دستگیر, علی کل شیء قدیر, فعال لما یرید, نحن اقرب الیہ من حبل الورید. ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں, ازل تو کلہ ہے, ابد تک کلہ رہے گا. قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین, پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے. میری آواز کھولو, ایکو بند رکھو. میرے تو قبل ساڑی جماعت دے بڑے بڑے اکابر علماء اور خطابہ نے خطابات کیتے نے.
اللہ سب دا بیان کرنا تسا احباب دا سننا اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔ میرے ذمہ مضمون لگایا گیا ہے اولیاء الرحمن دی شان کی ہے تے اولیاء الرحمن دی پہچان کی ہے۔ بڑی ہی توجہ دے نال کامل استغراق دے نال اج رات رب لکھے لا کے عرشاں والے خدا دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دا سچا فرمان سنو۔ ولی دی جمع ہے اولیاء۔ ولی دے دو معنی نے۔ ولی ایک کو آندے نے جڑا رب دا دوست ہے، اللہ دا یار ہے، انہوں عربی دے اندر ولی کیا جاتا ہے۔ تو دوسرا ولی دا معنی ہے جنہوں اللہ دا قرب مل جائے انہوں اللہ دا ولی کہی دے رہے۔ قرب دے کئی ذرائع اسباب لوگاں نے بنائے نے۔ فلاں پیر دی بیعت کرو اللہ دا قرب مل جائے گا، فلاں قبر تے مجاور بن کے بہو اللہ دا قرب مل جائے گا، فلاں قبر تے فلاں چیز چاڑو اللہ دا قرب مل جائے گا۔ یہ سب قرب تے اسباب اساں بنائے نے، لیکن قرآن نے اللہ دے قرب دا ایک ذریعہ اور سبب دسیا وہ کی ہے؟ فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ دے قرب دا قرآن نے ذریعہ دسیا ہے۔ اگر تسی چاہتے ہو قیامت دے دن اللہ دا قرب مل جائے، اگر تسی چاہتے ہو جنت دا دخول مل جائے، اگر تسی چاہتے ہو نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام مل جائے، اگر تسی چاہتے ہو جنت دے بھویاں تے فرشتیاں دا سلام مل جائے، پھر ایک ہی قرب ذریعہ ہو کیے فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللہ۔ تسی میری اتباع کر لو، جتھے نبی نے بٹھایا بہ جاؤ، جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ، جو پیغمبر نے دیتا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو، جو نبی تھانوں دیندا ہے انہوں پکڑ لو، جتھوں پیغمبر نے منع کیتا ہے منع ہو جاؤ۔ جدو نبی دی گل من کے آقا دے آکھے لگ کے میرے دروازے تے آ جاؤ گے، اللہ کی آندے نے یحببکم اللہ، میں رب تھانوں اپنا محبوب بنا لواں گا، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ۔ عربی دی اندر غفر غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدی اندر گندگی سٹ کے او دے تے مٹی پا دیتی جاندی ہے۔ اللہ فرماندے نے جدو نبی دے آنکھیں لگ کے تسی میرے دروازے تے آ جاؤ گے پھر کی ہوئے گا؟ یار کپڑے تسی خراب کر چھڑ دیو، بعد سوٹ بھی سانو لے کے دیا کرو نا۔ میرے چٹے سوٹ کو 2-3 خراب ہوئے نے، پھول سٹ دے نے وہ سارے اتے داغ پائے مرگے وہ لیں دے ہی نہیں، تو سانو سوٹ بھی لے کے دیا کرو نا۔ لاک ڈاؤن کا تو لگنا توجہ کونی بھائی منیر صاحب سوٹ لے دیں گے، کوئی مسئلہ۔ مولانا ناصر مدنی صاحب تشریف لے آئے نے، آپ انہوں نے رنگ پرنگا کرتا اتنے پایا، وہ داغ لگتے کو نہیں۔ فَاتَّبِعُونِی عربی دے اندر غفر غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدے اندر گندگی سٹ کے اتے مٹی پا دیتی جاندی ہے۔ اللہ فرماتے نے نبی دے آنکھیں لگ کے جدو تسی میرے دروازے تے آ جاؤ گے میں کی کراں گا؟ تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا۔ گویا کہ پتہ ہے چلے ہے کہ ولی او ہندہ ہے کہ جیڑا قرآن و سنت دا پابند ہوئے تے پیغمبر دی حدیث اور قرآن تے کار بند ہوئے انہوں ولی کیا جاندہ ہے۔
ولی ہوندا ہی نبی دی سنت دا پابند ہے، آقا دی شریعت تے کار بند ہویا کردا ہے۔ نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا۔ پاؤ دی جے نا انگلش بول دے نہیں یار، نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا۔ میرا کوئی کمال نہیں، گاڈ کا کرم، اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا۔ اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں، اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا۔ مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا۔ نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا۔ ولی دا دوسرا معنی جنوں اللہ دا قرب مل جائے وہ بھی رب دا ولی ہے، تے جیڑا رب دا یار ایویں سمجھو نا، مومن اللہ دا ولی ہے، مومن اللہ دا ولی ہے تے اللہ مومنین دا ولی ہے۔ مشرک رب دا ولی نہیں، نہ اللہ مشرکین دا ولی ہے۔ کتھے لکھی ہے؟ اللہ فرماتے نے واللہ ولی المؤمنین۔ سبحان اللہ، میری یاری نہ آکھا جی کتے پریشانہ ہو جائے۔ واللہ ولی المؤمنین، اللہ ولی کنہ دا؟ مومنین دا۔ تے قرآن کی آندہ پیا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ اللہ پاک فرماندے نے جیڑے اللہ ولی ایمان والے آندہ، کنہ دا ولی ہے؟ ایمان والے آندہ ولی ہے۔ فرمایا لوگو اللہ ولی الذین آمنوا، اللہ ولی ایمان والے آندہ۔ تے ایمان والے ولی کون نے؟ یخرجہم من الظلمات الی النور، جڑے لوکاں نو نیریاں چوں کڈ کے تے نور والے آوندے نے۔ ظلمات جمع تے نور واحد ہے۔ ظلمات کئی نیرے نے، کتے شرک دے ہنیرے نے، بدعات اور خرافات دے ہنیرے نے۔ اللہ کہندے نے جڑے رب دے ولی نے وہ لوکاں نو شرک و بدعات اور خرافات دے ہنیریاں چوں نکال کے توحید و سنت دی روشنی چلی آوندے نے۔ اے نے اولیاء الرحمن۔ تے قرآن اگے اولیاء الشیطان دا تذکرہ کر رہے ہیں۔ اللہ فرماندے نے والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ فرمایا جڑے اولیاء و شیطان نے لوکاں نو توحید دی روشنی چو کڈ کے شرک دے ہنیرے چلے آوندے نے، سنت دی روشنی چو کڈ کے بدعات اور خرافات والے آوندے نے۔ فرمایا اولئک اصحاب النار، اے نے جہنمی، ہم فیہا خالدون، ہمیشہ ہمیشہ واسطے اوتھے ہی رہیں گے۔ آئیے میں قرآن تیری عظمت تو قربان جاواں، قرآن دا ایک اور مقام سن لو تے اپنے کلیجے ٹھار لو۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، محبوب جی اعلان کر دیو نا کائنات دے اندر زندگی بسر کر۔ اے مومن اولیاء الرحمن دی پہچان کرے آجے، پارا نکل آیا 9واں۔ اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔
الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم۔ ترجمہ سن لو، مومنین تے اولیاء الرحمن جڑے مومن نے اللہ دے ولی نے، انما المومنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، جڑے رب دے ولی نے انہاں دے کول جدوں اللہ دا ذکر کیتا جاندا ہے تے انہاں دے دل کمب جاندے نے، انہاں دے دل ہل جاندے نے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُ زادتہم ایمانا، تے انہاں دا ایمان جیڑا ہے وہ وددا ہے کادے تے؟ تپلے سرنگی تے نہیں، موسیقی تے نہیں، غزلاں تے نہیں، ڈورے ماہیاں تے نہیں، قوالیاں تے نہیں، انہاں دا ایمان وددا ہے قرآن سن کے تے قرآن پڑھ کے۔ قرآن سن کے تے قرآن پڑھ کے انہاں دا ایمان وددا ہے۔ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، تے بھروسہ اپنے رب دے اُتے رب دے ولی کر دینے۔ قرآن آندا ہے الَّذِينَ يُقِيمُونَ الصَّلَاةَ، فرمایا لوگو جڑے رب دے ولی نے او نماز بھی پڑھ دینے، بے نماز رب دا ولی نہیں۔ بولو، بے نماز رب دا ولی، بولو بولو، بے نماز رب دا ولی نہیں۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، تے جڑے رب دے ولی نے وہ اللہ دے راہ چ دیندے نے، ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں نہیں کر دے۔ گل دی سمجھ آؤں ڈئی جے؟ اللہ دا قرآن کہہ رہا اولئک هم المؤمنون حقا، اے جے سچے ولی، اے جے پکے ولی جنہ دی رجسٹریشن قرآن کردہ تے رحمان پیا کردہ۔ لہم درجات عند ربہم، اللہ دے ہاں انہاں دے بڑے درجے نے۔ لہم مغفرۃ ورزق کریم۔ ہن قرآن دا ایک اور مقام سن لو، اولیاء الرحمن دی پہچان کر لو۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون، جنہاں نو قرآن نہ پیارے اچھی کہو سبحان اللہ۔ کہ یار آواز کھولو سپیکر دی، میری واری آئی ہے تے سانگی کوڑ چھڑے آئی۔ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ ہن ترجمہ سن لو،
اولیاء الرحمان کون نے؟ قرآن پہچان بھی کرا رہے ہیں تے شان بھی بیان پیا کردا ہے۔ اللہ فرماندے نے فلاح پا گئے مومن جڑے نمازاں چ خشوع خضوع کرن والے، لچر گلاں تو پرہیز کرن والے تے رب دے راہ چ دین والے، لوکاں کولوں منگن والے نہیں۔ ویکھ لے ولی ویکھنے نہیں، نبی دے یار ویکھ لے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے کنا مال دیتا ہے؟ 36,56,50,000 روپیہ کلے عثمان نے ہی دے چھڑے ہیں۔ تے دوسرا نمبر کدھا ہے؟ حضرت عبد الرحمان بن عوف دا ہے۔ ایک اونٹ شام دی منڈی چ تے دوجا اونٹ مدینے چ داخل ہو رہا ہے تے ایک اونٹ دے اوتے 5 من وزن لدا سی۔ اور دوسری بات، اج بھی کرنٹ اکاؤنٹ مدینے دے اندر کھلا ہے حضرت عثمان دے نام دا۔ 1500 باغ لایا بیرے عثمان دے ارد گرد کھجور دا، دیکھ بھال آل سعود نے کی تھی۔ وہ دا ساری آمدن حضرت عثمان دے اکاؤنٹ تے جمع ہوندی رہی۔ پھر وہ دی زمین خریدی گئی، مسجد نبوی دے قریب ایک بلڈنگ ہے بہت بڑی جدے بار بار لکھیا فندق عثمان۔ اس بلڈنگ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے۔ 25 ملین ریال اج بھی خرابات کے اندر تقسیم ہو رہے ہیں تے 25 ملین ریال اج بھی عثمان دے اکاؤنٹ سے جمع ہو رہے ہیں۔ بلدیہ دے جڑے دفاتر نے مدینے دے اندر، انہاں دفاتر دا پانی تے بجلی دا بل اج بھی حضرت عثمان دے نام آ رہے ہیں۔ تے حضرت انس آندے نے میں اما جی عائشہ دے کول بیٹھا تے مدینے دے کچے مکان تے دیواراں تمنیاں شروع ہوئیاں۔ اما جی فرماندیاں نے انس کوئی زلزلہ آیا ہے؟ فرمایا ماں جی زلزلہ نہیں آیا، حضرت عبد الرحمان بن عوف دے گلے دے لدے اونٹ مدینے چ داخل ہو رہے ہیں، انہاں دے وزن دی وجہ تو کچیاں دیواراں تے مکان کم رہے ہیں۔ اچھا او عبد الرحمان جدے متعلق آقا نے فرمایا سی کہ میرا عبد الرحمان جنت چ اڈاری ماردا داخل ہو جائے گا۔ حضرت انس نے حدیث سنی، سیدھے عبد الرحمان بن عوف کو نسے وہ تیرے متعلق آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث سنائی ہے ماں عائشہ نے، بھئی عبد الرحمان جنت چ اڈاری ماردا داخل ہو جائے گا۔ عبد الرحمان بن عوف نو اونٹاں دی نہیں پئی، حدیث دی پی گئی۔ اما جی عائشہ صدیقہ دے کول آوندے نے تے ماں جی نو آن کے پوچھدے نے حدیث واقعی سنی ہے؟ ماں جی فرماندیاں نے ایک دفعہ نہیں میں کئی دفعہ جگاں دے پیر کو حدیث اپنے کناں دے نال سنی ہے۔ ایک حدیث سن کے 700 اونٹ مدینے دے 4 دروازیاں چ کھلار کے بما پلانے بما سامان سارا کچھ ہی اللہ دے راہ چ تقسیم کر چھڑیا۔ اینو ولی آندے جے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا تیجا نمبر ہے، تیسرا مال دے اندر تے میرے ابو بکر نے بھی سارا مال اللہ دے راہ چ دے چھڑیا۔ ولی دیندے نے، ولی لیندے نہیں۔ ولی نماز دا پابند ہوندا ہے، بے نماز رب دا ولی نہیں۔ والذین هم لفروجہم حافظون، اوے لوگو جڑے اللہ دے ولی نے وہ اپنے جسماں دی حفاظت کردے نے۔ زانی رب دا ولی نہیں، بدکار رب دا ولی نہیں، لوکاں دیاں بہو بیٹیاں وال تکن والا یا لوکاں دیاں بہو بیٹیاں دی عزت نو تار تار کرن والا رب دا ولی نہیں۔ بول دے نہیں ہن فیس بک دے ویندے ہی اور روز کہے نہ کہ بابے نو چھتر پہن رہے ہوندے ہیں۔ وہ بولو دے صحیح، وہ جنہ چر نہ پھڑیا جائے اصلی ہوندا ہے، جو پھڑ کتے پھر نقلی ہوندا ہے۔ میں نو ولی نہیں منتا، نہ رحمان منتا نہ قرآن منتا ہے۔ اے ویکھ ولیاں دی جماعت حضرت علی دی قیادت چ حملہ کیتا ہے کتھے؟ یمن تے۔ فرمایا علی
اوتھے ایک بال بک بوتے انہوں توڑ دے اور ہر پکی قبر نو ویکھ کے گرا دے، ایک بلشت ایک گٹ تو اچے قبر نہ ہوئے۔ جتھے پکی قبر نو گران دا وقت آیا ہے، کسے بت نو توڑن دا وقت آیا ہے، اوتھے میرے نبی نے حضرت علی نو بھیجیا ہے۔ حضرت علی گئے، بال بک بت توڑ دیتا ہے، یمن دے اندر اسلام دا پرچم لہرا دیتا ہے، تے اوتھوں ایک بی بی نو گرفتار کر کے آندا ہے جدا نام ہے صفاہا، حاتم تائی دی بیٹی ہے، علی دی بہن ہے، تے دے تے حسن اینا ہے تے چہرے تے نگاہ نہیں ٹکدی۔ تے جدو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو لے آندا جاندا ہے، تے جدو نبی دے سامنے نو پیش کیتا گیا ہے تے اے دا سر ننگا ہے، تے میرے پیغمبر نے اپنی کمبل پاک مزمل چادر اتار کے دے سر تے دے دیتی ہے۔ اے ہی پیر شرم و حیا دا پیکر مجسمہ، اما جی فرماندیاں نے عرب دیاں کنواریاں عورتاں دے اندر اتنا حیا تے شرم نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد رو عطا کر دیتا ہے صلی اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ آقا نے سر ٹکھیا ہے، یہ بیٹی کی دی ہے یہودی دی یا عیسائی دی؟ تے صحابہ نے سونیا پاک چادر تے عیسائی دی بیٹی دے سر تے دے دیتی جے، تے آقا فرماندے نے میرے صحابیوں بیٹی یہودی دی ہوئے، بیٹی عیسائی دی ہوئے، تے بیٹی کسے مجوسی دی ہوئے یا کسے مسلمان دی ہوئے، عزتاں ساریاں دیاں میری عدالت چ سانجیاں ہی نے۔ یہ خیمہ لگ جاندہ مسجد نبوی دے اندر، اینو قید کر دیتا جاندہ ہے۔ ہن بلال دی اذان سنی، اذان بلال دی کو اہمیت نہیں سی نا، پھر مسجد نبوی ہوئے تے اذان بلال دی ہوئے۔ حضرت امام شوکانی نے در الصحابہ بلال شان بلال تے باپ بنے ہیں عربی دی کتاب۔ بلال قیامت نو جس اٹھنی تے آن گے نا، او دے قدم سونے دے ہون گے، مہار کستوری دی ہوئے گی، تے پچھے قیامت تک جننے بانگے آنے نے اونا بانگیاں دیاں پیچھے لینا لگیاں ہون گیاں۔ اللہ دی عدالت بلال آئے گا تے بلال نو اللہ کہن گے آجا میرے عرش تے پائے نہ کھلو جا، او اذان سنا دے جیڑی اذان مدینے چ کہیں دارے ہیں۔ اللہ اللہ حق اللہ۔ ایک دن بلال آندے نے میں سب تو پہلے جنت چ جانا ہے، صحابہ آندے نے نبیاں تو بھی پہلے، اے نبیاں تو بھی پہلے، اے اپنے نبی تو بھی پہلے، فرمایا اپنے نبی تو بھی پہلے۔ وہ بلال یہ کیویں دی گل کرنا ہے، ہوش ہے ہی، سب تو پہلو ساڈے نبی نے جنت چ جانا ہے۔ اللہ اللہ، گل چلدی چلدی آقا کو پہنچ گئی۔ آقا فرماندے نے بلال یہ گل کہی ہے جی اللہ رسول میں کہی ہے، میں تھوڑے تو پہلے ہی جانا ہے۔ بلال پہلے میں جانا ہے، نہیں اللہ دے رسول میں پہلے جانا ہے۔ فرمایا بلال ہو کیویں؟ سونیا آپ تے فرماندے ہو جس اونٹنی تے بہ کے میں جنت چ جانا ہے او دی مہار بلال دے ہاتھ وچ ہوئے گی۔ تے مہار والا پہلو ہی جائے گا، کیوں شاکر سے؟ مہار والا پہلے، اونٹنی والا باج۔ آقا فرماندے نے صدقتا یا بلال۔ بلال دی اذان سنی تے نبی دی زبان چو قرآن سنیا۔ ایک قرآن میں پڑھنا، ایک بلوچ صاحب پڑھ گئے، بخاری صاحب پڑھ گئے، عبد الرحمن شیخو پوری صاحب پڑھ گئے، ایک قرآن میرے بھائی عثمان شاکر نے پڑھیا ہے، میرے تو بعد ناصر مدنی صاحب سنان گے۔ لوگوں اسی قرآن سنانے، ایک اور قرآن سنائے جدے سینے تے قرآن اترے ہے، پھر وہ منظر کیسا ہوئے گا؟
قرآن سن دیے اذان سن دیے ماحول دا اثر ہوندا ہے تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندی ہے تے آندی ہے محبوب جی میرا بھائی ڈردا یمن چھڈ کے شام دے جنگلاں چ بیٹھا ہے تے اللہ دے رسول مینوں بھیجو نا میں جا کے انہوں سمجھاواں ایویں ہی لکدا پھردا ہے اللہ نے کائنات دے سارے سکون محمد دیاں جٹیاں چ رکھ دتے نے آقا فرماندے نے ادھروں قافلہ آئے گا تینوں وہ نہ بھیج دیاں گا فرمایا نہیں نہیں جیڑے تیرے یاراں نے یمن چو آندا اے شام چ چھڈ کے آن گے اے جے ولی ولی لوکاں دیاں عزتاں دا راکھا ہوندا ہے ولی کسے دی عزت اور کسے دی بیٹی اور بہو ول اکھ اٹھا کے ویندا نہیں ولی قرآن و حدیث دا پابند ہوندا ہے نبی دی شریعت تے کاربند ہوندا ہے جو پابند سوما صلاتاں دا ہووے اچھی کہہ دیو جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاکدا اے قرآن اس نو ولی آکھدا اے ولی او نہیں ہوندا جو پنگا کوٹاوے نشا پی کے تر دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا رزق پاک اللہ ولی نو کھواندا ولی او نہیں ہوندا جو تونبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے مرزا تے صحبہ جنوں حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے جو بہو بیٹی لوکاں دی تک دے نے ولی نہیں بدماش جگ دے نے ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی داڑھی اتے پھراوندا نہیں رہندا مارو ہاتھ ذرا چہرے دے سارے ولی بیٹھے ہو بولو دے صحیح کی ہو ایتھے جدیاں مچھاں بھی چٹم داڑھی بھی چٹم تو میں تھوڑی جی سرخی لو آ جائے شریفہ بی جان ڈئی ہے کیوں پا منیر جیڑا داڑھی منا ہوئے نبی دی سنت دا پابند نہ ہوئے ولی نہیں ولی ہوئیے جدی داڑھی نبی دی سنت دے مطابق ہے ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی داڑھی اتے پھراوندا نہیں رہندا نہ پاندا تمالا موڈے رکھ ڈنڈا ولی کولو ہوندا نہیں کوئی کم مندا ولی دن رات اندر عبادت لگاندا ولی ویکھیاں خدا یاد آوندا والذین هم لفروجہم حافظون آنا میرے دوستا آقا علیہ السلام فرماندے نے اے آندی اللہ دے رسول جنہ تیرے یاران نے یمن چو آندہ ہے وہی منو شام چے چھڑ کے آنگے سمانے سفر بنیا جاندہ ہے ایک سواری تے صفحہ نو سوار کیتا جاندہ ہے اے چل دے ٹر دے اے شام دے قریب پہنچ دے نے دوروں ادی ویندہ ہے اے جری اوٹھنی تے سوارے اے تے میری ماں جمی پین صفحہ لگ دیئے گوانڈی آندہ ہے آن کے پہن نو اتار دے اپنے سینے نال لاندہ آندہ پینا گلا شکوے باچ کرانگے پر منو ایک گل دا جواب دے اینے دن مدینے رہ کے آئی ہیں تیریاں عزتاں ہی بچیاں نے کہ نہیں ایڈے جوانا نہ سفر کر کے آئی ہیں تیریاں عزتاں دا کی حال ہے اور بیٹی یہودی دیئے تے بیٹی حسائی دیئے یا بیٹی لوگوں جدی بیٹی ہے وہ بھی حسائی ہے تے جدی پہنے وہ بھی حسائی
ہے اجے کلمہ پڑھ کے مسلمان نہیں ہوئے، آندھی ہے وے ویرا کی پوچھنا ہے، او عزتاں تے تیرے گھر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں محمد دیاں جتیاں جو پا کے آئیاں۔ او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا تے نال کی آندی ہے فیض پوریو آندی ہے سن وے ویرا اے جڑے وانگ فقیراں نال میرے نہیں آئے پیری چپلیاں کجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے ادھی پنی تک چادراں لٹکن تے گٹے دسن پہ ننگے بھیڑیاں دے تھا کنڈے ٹونگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں چرے چن بدر جا چمکل پر حالت وانگ فقیراں متھیاں وچ میراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل اے لے گے سی منو لے آئے نی منو اے ایڈے نی بولے بالے اکھ چا اے نانی اتکیا اے ایڈے نی کرما والے وے ویرا تو کی اینا دیاں صفتاں سننے ویکھ اینا دا چالا ویکھن والی کو پیر اینا دا جدا نام محمد آلہ فرمایا لوگو او الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون آؤ میں تھانو ولیاں دی پہچان کروا دے وہاں پارا 15واں نکل آیا تے اللہ فرماندے نے میرے محبوب اعلان کر دے ہو اودوں دے 7-8 وہابی سن تے انہاں دا تذکرہ قرآن پیا کردہ ہے تے رحمان پیا کردہ ہے ویکھ لے انہاں دا نام کی ہے صحاب کاف نے انہاں اللہ دی اکائی تے تنہائی دا ڈنکا وجایا ہے تے قرآن میں تیری عظمت تو قربان جاواں انہاں دے نام اشتہاری ہو جاندے نے ایویں گتے دے نام لکھ کے لا دیتے گئے اے رب دی توحید دے اشتہاری مجرم نے جتھے نظر آن گے انہاں نو مار دیتا جائے گا تے اے نا 7-8 نوجوان سامنے ایک غار ہے او دے اندر وڑ جاندے نے جدا نام کاف ہے تے جدوں وڑ گئے تے جڑا وقت دا بادشاہ دقیانوس ہے انہیں اس غار دے دروازے اگے ایک دیوار مروا دیتی ہے اے اندر بھوکے ہی مر جان گے عرشاں تو آواز آوندی ہے تو دیوار مروائی ہے میرے ولی مارن واسطے میں دیوار مروائی ہے اپنے ولی بچان واسطے اللہ اللہ حق اللہ اے ہن جدوں اندر داخل ہوئے نا تے ادھر میرے وال ذرا ہن ویکھیا جے تے قرآن دی سیر کر لو اللہ فرماندے نے ام حسبتا ان اصحاب الکهف والرقیم کانوا من آیاتنا عجبا
اللہ دا قرآن اعلان کردا اذ اول فتیۃ الل کاف فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا. ہن اگلی گل سننے والی جے، یہ جدو غار چ بڑے نا تے اللہ آندے نے فازا ربنا، ادھر میرے وال ویکھو، فازا ربنا علی آذانہم، جویں ماں بچے نو گوچ پا کے آندی ہے اللہ کاکا سو جا، اللہ کاکا سو جا، ایویں رب رحمت دی گوچ پا کے ولیاں نو آندے نے فازا ربنا علی آذانہم فی الکہف سنین عددا. اللہ نے رحمت دیاں تھپکیاں دتیاں، رب دے ولی 309 سال تک ستے ہی رہے. اللہ سورج نہیں سی چڑھیا، فرمایا روز چڑھدا سی تے اللہ دھوپ نہ لگی، فرمایا سورج نو بھی کہہ چھڑیا ہے وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَت تَّزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَت تَّقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَن يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِ وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا. سورجا چڑھنا ہی تے سجے پاسے ہو چڑھی، ڈوبنا ہی تے کھبے پاسے ڈوبی. میرے ولی ستے نے، اتے صاحبان کوئی نہیں، اتے چھت کوئی نہیں، اتے کوئی لینٹر تے گاڈر نہیں پیا. فرمایا دھوپے ستے نے، میدان چ ستے نے، کتے میرے ولیاں نو دھوپ نہ لگ جائے. تے اللہ پھر ستے رہے کو پاسے ہی، فرمایا وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، انہاں دے پاسے بھی میں رب خود ہی پلٹدا رہا. سبحان. تے 309 سال تو بعد ستے اٹھے نا تے آپس سوال کر کے آندے نے تے کنی کو دیر ٹھہرے ہیں؟ کچھ آندے نے ایک دن یا دن دا کچھ حصہ. ویکھ لو ولیاں نو پتہ نہیں جے پھر 309 سال ننگے نے، ایتھے ولیاں دیاں بلیاں بھی علمے غیب جان دیاں، بول دے نہیں. وہ بابے دی بلی ہو جنی یار میوں کر دی انہیں مہمان آتے سن، انہیں کتے 8 میوں کیتا مرید اور مہمان 9 آ گئے. انہیں کہا بابا جی تھوڑی بلی بھول گئی ہے. اے کیوں؟ اے 8 میوں کیتا مہمان 9 آئے. انہیں 9واں بھابی ہے، ساڑی بلی بھابیاں نہیں مانتی. ایتھے 309 سال ستے رہے پتہ ہی نہیں. سبحان اللہ. پھر قرآن دی جوانی انہاں نے اپنی جوانی دے اندر اللہ دی اکائی تے تنہائی دا ڈنکا وجایا تے رب نے قرآن دی جوانی چ ہی انہاں دا ذکر کر چھڑیا. جوانی چ ذکر کیتا ہے. اس واسطے جڑا جوانی چ رب نو یاد کردا ہے نا، اللہ اس جوان نو قیامت دے دن اپنے عرش دا سایہ نصیب کرن گے. تے ولی دی ولایت اور ولی دی کرامت برحق کے، نبی دا معجزہ بھی برحق کے. لیکن فرق ہے وے کرامت چ ہاتھ ولی دا ہوندا ہے، قدرت عرش والے خدا دی ہوندی ہے. معجزے چ ہاتھ نبی دا ہوندا ہے تے قدرت عرش والے خدا دی ہوندی ہے. اس واسطے میرے بھائیو اللہ سانو سارے نو قرآن و حدیث دا تابع دار بنائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اور ساڈے بھائی منیر عبداللہ صاحب دی ایک کانفرنس کروانی اللہ قبول فرمائے. اور انہاں دے بزرگ ساڈے بھی بزرگ مولانا عبداللہ صاحب جڑے اس مسجد دے خطیب بھی سن، بانی سن، اللہ جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر دے اتے کروڑا رحمتہ نازل فرما. اور اس بھائی منیر عبداللہ نو انہاں واسطے
انہاں دی کامیابی دا سبب اور ذریعہ بنا. ماشاءاللہ انہاں دے دو بیٹے قرآن پاک حفظ کر رہے ہیں, ایک کتاباں پڑھ رہا ہے, ایک حافظ بن رہا ہے. اللہ تعالیٰ انہاں دوہاں بچیاں نو دین دے عظیم عالم دین بنائے اور قرآن و حدیث دے دائی بنائے. انشاءاللہ ہن میرے تو بعد میرا بیٹا مولانا عتیق الرحمان پسروری صاحب وہ 10 منٹ تقریر کرن دے, 10-15 منٹ میں مدنی صاحب کو ٹائم لینا انشاءاللہ. اس تو بعد مدنی صاحب دا آخری خطاب ہوئے گا. اللہ تعالیٰ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حافظ محمد یوسف پسروری صاحب میرے بڑے بھائی نے اور بڑے لاڈلے نے, پتہ ہے انہوں نے کہ بڑے پیارے نے. اسٹیج سیکٹری میں ہاں, یہ نہیں کہ صرف خطیب نے, مہمان نے, لہذا میں اسٹیج سیکٹری ہاں, میں سپیکر ہاں, تے پرویز لائی نالوں کمزور سپیکر نہیں, میں اللہ دے فضل نال. یہ گل ذہن چ رکھیا جی.